پانڑے کے دا خلاصی زے بیا نشتا یچی وحل سو ازار دے دا پٹکی یا دا افغان زمکی الحمدللہ وایا ونیک بخت پتا وار دے دا پٹکی یا دنڑے عمل لٹولو نڑی والو کتقلید دنو پکار دے دا پٹکی کرامات ورما لنشنو پخبلا گستاخ سرپا استغبار دے دا پڑگی جدا بطرین نشم کاروان میں جمعیت دے پھلاس میں دا قائد فضل الرحمن کڑے بیعت دے پھلاس میں دا قائد فضل الرحمن کڑے بیعت دے تر سوچیم جوند انشاءاللہ حق سرا بیما دخبل کل قائد نقش قدم باد بزما پکور ببر بر چمد چاد قستا لگاو ما انشاءاللہ پکور ببر بر چمد چاد قستا لگاو ما یا دغا دا محبوب دلاس نشان حقانیت دے پلاس میں دا قائد فضل الرحمن کڑے بیعت دے پلاس میں دا قائد فضل الرحمن کڑے بیعت دے زنای ماہ آغا چنند یو سبا دا بل شما یا یو سو پہ سو لال چکڑم اللہ مکڑ بدل شم چپر اکدم جمعیت دینا خو خدا چپا گل شم چپر اکدم جمعیت دینا خو خدا چپا گل شم قربان داد مفتی محمود را سرا امانت دے پلاس میں دا قائد فضل الرحمن کڑے بیعت دے جدا پترین نشم کاروان میں جمعیت دے پلاس میں دا قائد فضل الرحمن کڑے بیعت دے عاشقان و پتنگان مند مفتی دا جمعیتیوں سر تیری کلگا زیان و ازمری دا جمعیتیوں ممڑا دا جمعیتیوں ہم جندی دا جمعیتیوں ممڑا دا جمعیت یوں ہم جندی دا جمعیتیوں دا ازلا انتخام اکڑل خود دا جمعیت دے پلاس میں دا قائد فضل الرحمن کڑے بیعت دے پلاس میں دا قائد فضل الرحمن کڑے بیعت دے یہ حافظ نادر شاوا یہ منن زدہ پجارا خپل زان پا دا قائد فضل الرحمن نکڑ مزارا اے شاعر سجاد حجازی پرے ہمیش لکا اشعارا مولانا کل رہ برازم لیڈر دا ٹول امت دے پلاس میں دا قائد فضل الرحمن کڑے بیعت دے جدا بطرین نشم کاروان میں جمعیت دے پلاس میں دا قائد فضل الرحمن کڑے بیعت دے پلاس میں دا قائد فضل الرحمن کڑے بیعت دے